حامد و مسلیہ اما بعد بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک صدق اللہ العظیم بآواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ میں احباب نو کیا ہے حضور دی ذات تے درود پڑھو۔ جدو کوئی تانوں آکھو نبی دی ذات تے درود پڑھو تے انج پڑھ دیو، بلکہ ڈوب کے کھب کے محبت دے نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبی صلی اللہ علیہ وآلہ وسلم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اب حضور دی بارگاہ دے اندر بڑے ادب دے نال پریم دے نال پرید دے نال عاجزی انکساری دے نال سرکار دے دربار گوہربار دے اندر ڈوب کے کھب کے درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد تمامی احباب نو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ عزیزان گرامی قدر، میرا موضوع ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ اللہ خالق کائنات فرمایا اے حبیب ہم نے آپ کی خاطر آپ کے ذکر کو بلند کر دیا، آپ کی خاطر آپ کے ذکر کو بلند کر دیا۔ ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کلے انسان نہیں کر دے بلکہ جانور بھی حضور دا ذکر کر دے۔ کائنات دی ہر چیز میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کر دی۔ وہ کس طرح توجہ ہے گی؟ مل کے بولو سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ میرے امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ذرا توجہ فرمایا جے جناب عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ دے مجمع دے اندر بیٹھے نے، ایک بندہ گودا شکار کر کے لے آیا حضور دی بارگاہ دے اندر، گو نو چھوڑ دیتا ہے، پھر کہندا ہے مینوں لات منات عزا دی قسم ہے، مینوں لات منات عزا دی قسم ہے، سونیا میں انی دیر تیرے تے ایمان نہیں لیا مانگا جنی دیر گو تیرے تے ایمان نہ لے آوے۔ میرے نبی نے گو والی اشارہ فرمایا، جدو میرے نبی دا گو والی اشارہ ہویا او گو بول کے کہن دیئے لبئی سونیا میں حاضر، سونیا میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اے میرے نبی دا اشارہ ہے، میرا نبی اشارہ کرے پتھر میرے نبی دا ذکر کرن لگ پین، درخت چل کے آ جاوے، اسے واسطے کہنے او پتھرانو کلمے پڑا جاندہ او پتھرانو کلمے۔ اے ٹھہرے میرے نبی دا ذکر پتھراں بھی کیتا ہے، تسی پھر انسان ہو ہیں؟ اے ہاتھ کھڑے کرو، ہاں نہ ہاتھ تھلے ہوئے نہ زور کٹ لگے، ٹل لا کے بول رہا ہے او پتھرانو کلمے بڑا جیو جیو او پتھرانو کلمے۔ اور لالے دی جان تم ہی پڑھ لے، تم ہی پڑھ او پتھرانو کلمے پڑا جاندہ او پتھرانو کلمے پڑا پتھرانو کلمے پڑا جاندہ او پتھرانو کلمے پڑا جاندہ او گنگیانو گلاں کرا
جاندا اے او گنگیا کرا جاندا کرا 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 جاندا اے او گنگیاں نو گلاں کرا جاندا اے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو گو وال اشارہ فرمایا او گو بول کے کہندی ہے لبیک یا رسول اللہ میں خدمت دے اندر حاضر ہاں میرے نبی نے فرمایا من تعبد دس تیرا معبود کون ہے او گو عرض کر دیے اللہ السماء عرشه وفي الأرض سلطانه وفي البحر سبيله وفي الجنة رحمته وفي النار عقابه گو عرض کر دیے یا سیدی یا رسول اللہ حامیم دیا کنڈلا والیا یا سین دے سرے دیا لڑیاں والیا ید اللہ والے گورے گورے اتھاں والیا وما ینتقوان الہوا دی زبان والیا سونیا میرا معبود ہوئے جندہ عرش آسمانہ تے وے جندی سلطنت جندی بادشاہی زمین تے وے جندی رحمت جنت ویچے اور جندہ عذاب جہنم ویچے او میرا رب او میرا معبود ہے پھر میرے نبی نے لب کھولے حضور سیدی فقی اعظم دے در تے آن والے او کو پھر میرے نبی دا ذکر کیویں کر دیے ذرا توجہ دے نال سنو میرے نبی نے فرمایا من آنا دس پلا میں کونا دس میں کون او گو بول کے کہن دیے رسول رب العالمین یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا تسی اللہ دے سچے رسول ہو تسی سونیا اللہ دے سچے رسول ہو او گو بھی حضور دا ذکر کر رہی ہے عزیزان گرامی قدر جس ویلے او بندے نے ویکھیا اے جانور جیڑا بول نہیں سکدا میرے نبی نے جدو اشارہ کیتا او گو بولن لگ پئی عربی وچ گلاں کرن لگ پئی او جلدی دے نال او بندہ میرے نبی دی بارگاہ حاضر ہو کے کلمہ پڑھیا میرے نبی دا غلام بن گیا عزیزان گرامی قدر ذرا توجہ فرمایا جے میں عرض کردہ جاواں اسی بھی حضور دا ذکر کرنے اے ذکر مصطفیٰ دیاں برکتاں نے ایتھے ہر ویلے حضور سیدی فقی اعظم دے در تے ہر ویلے حضور دا ذکر ہوندا ہے حضور دیاں گلاں ہوندیاں نے حدیث مصطفیٰ پڑھائی جاندی ہے میرے پیرو مرشد میری جند میری جان جنہ دیے نظر تواڈے سامنے کھڑی ہے میرے پیر سائیں حضور قبلہ پیر مفتی محمد محب اللہ نوری صاحب بخاری شریف پڑھاون ذکر مصطفیٰ ہوئے تسی سارے سن دے ہو اے درس دے اندر حضور دیاں نعتاں پڑھیاں جاندیاں نے سرکار دا ذکر کیتا جاندا ہے ایسے واسطے کہنے تو اے ساڈا چین تے اے آخری شعر ہے آخری شعر تے ساریاں نے پڑھنا ہے او جڑے پراں کھلے نا انہاں اورا نہیں آنا انہاں نے پتہ ہے اتھے پانی ہے تسی اتھے ہی کھڑے رہو آ جاؤ تسی بھی اگے اللہ آباد رکھے سلامت رہو جنہ پڑھنا ہی ہاتھ کھڑے کرو میں چاہتی مارا جیندے رہو واسدے رہو سارے ٹل لا کے بولو تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا
تیرے نال جڑے سٹیج تے بیٹھے نے اے میرے وڈے بھائی سارے میرے تو میرے سینئر بیٹھے نے تسی بھی پڑھو گے میں نو حوصلہ ملے گا سارے بولو تو اے ساڈا واہ جی واہ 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 تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تیرا ہی خیال ساڈے دلاں اُتے چھا گیا تیری اکھ دا اشارہ ساڈی زندگی بنا جیوے تیری اکھ دا خمار سونیا جیوے تیری دل لاگے او جیوے تیری اکھ دا خمار سونیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ لاکھوں سلام جیوے تیری اکھ دا خمار سونیا تیرے نال وسدی بہار سونیا تو وسدا روے ساڈے دلاں دیا جانیاں جانیاں تو وسدا روے ساڈے دلاں دیا جانیاں کہندی ظہوری دیاں اے اکھیاں نمانیاں شالا وسے تیرا سونا دربار سونیا آخری باری دل لاگے شالا وسے تیرا سونا دربار سونیا ہن میں چپ کراں گا بینا جنوں جنوں حضور نال بہتا پیار ہے سینے دا دل لاگے تو اے ساڈا قرار سونیا تیرے نال